ہاں جی، تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ مترو، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک؟ اسیں جا رہے آں بھا جی میلے تے، تے میلے تے صاحب سانوں جیہڑا نا کجھ نہ کجھ کھوان پیان گے وی۔ بھا جی، بچپن چ میلے تے جاندے ہوندے آں نا، یقین کرو وڈیاں دا انتظار کری دا ہوندا سی کہ کدوں کم توں آؤن گے تے کدوں لے کے جان گے۔ جس دن میلے تے جانا ہوندا سی نا، پوری دیہاڑی بہت اوکھیاں لنگھدی سی۔ عید جنا چاء۔ عید جنا چاء ہوندا سی۔ تے بھا جی، ایہہ جیہڑا وے نا سفر، ایہہ سفر مکن تے نہیں سی ہوندا ہے۔ پیدل جائی دا اے۔ پیدل جائی دا اے تے ایہہ سفر بالکل وی مکن تے نہیں ہوندا ہے۔ تے جیہڑا ہوندا سی نا ساڈا پہلا سٹے، اوہ ہوندا سی ایتھے نہر دے پل تے جا کے نا، یا اوس پاسے تے یا ایتھے آ کے تے دوانے کھانے کرنے۔ دوانے کھا کے تے فیر بھا جی چل سو چل، ٹردیاں ٹردیاں۔ جنے وی بندے ہن موٹر سائیکلاں تے یا کاراں تے جاندے نا، اودوں یا ٹرالیاں ہوندیاں ہن تے یا پیدل ای جائی دا ہوندا۔ ٹرالیاں تے بھا جی دیگ رکھ کے جانے کرنی۔ تے ایہہ سفر یقین کرو، یقین کرو، ہن تے 1 یا 2 منٹ دے وچ وچ اسیں اوتھے ہونے آں نا، ایہہ سفر مکن تے نہیں سی آؤندا ہے۔ ٹر ٹر کے، ٹر ٹر کے، ٹر ٹر کے جدوں ایس جگہ تے پہنچی دا سی نا، ایہہ جگہ تے ایہہ شاہ بلاک پنڈ شروع ہو جاندا۔ ایتھوں بھا جی فل جیہڑی اے نا، اوہ ڈھولاں دی آواز آؤنی شروع ہوئی جاندی سی ایتھے۔ ایتھے آ کے نا میلے دیاں کجھ کجھ رونقاں جیہڑیاں نیں نا، اوہ شروع ہوئیاں نیں۔ ہن ایتھے بھا جی کجھ وی نہیں ہے، پہلاں بے تحاشا ہوندیاں ہن دکاناں، ہن ککھ وی نہیں ہے۔ 1% میلہ جیہڑا اوہ وی باقی نہیں ہے پہلاں دے۔ جدوں اسیں بھا جی چھوٹے ہونے آں نا، ایدھروں دی آئی دا ہوندا سی تے ایہہ جتھے آ نہیں جھولا اے تے پرلے پاسے پیدل انج وچوں دی ہوئی دا ہوندا۔ ایتھے انیاں کو زیادہ جھولے ہوندے ہن، موت دا کھوہ ہوندا سی ایتھے بھا جی، اوہ عجائب گھر جیہڑا اوہ ہوندا سی، کشتی والے جھولے ہوندے ہن۔ ہن کوئی کسے قسم دا وی جیہڑا نا بالکل میلہ ہن اجڑ گیا وے۔ تے ایہہ بابا جی نیں، ایتھے بابا جیاں دی قبر اے۔ ایہہ میسو والیاں دکاناں صرف چھ یا ست ہوندیاں ہن۔ ایہہ جیہڑا راہ وے نا، دوواں پاسے دکاناں ای دکاناں ہوندیاں ہن، ایس پاسے وی تے ایس پاسے وی۔ تے ہن بالکل ویہلم ویہلا کم ہو گیا، نہ ایس تل دکاناں نیں تے نہ ایس تل دکاناں نیں۔ جھولے والیاں اک، دو، تن، چار تے پنج بس اے۔ نہیں تے ایتھے انیاں کو زیادہ، ایتھے مینوں بڑی چنگی طرح پتہ اے، ایس جگہ جیہڑا نا ٹیٹو والیاں دکاناں ہوندیاں سن۔ لو جی، ایہہ بابا جی، بابا حضرت بابا شاہ بلاک، ایہہ پنڈ دا ناں ای ایہناں تے وے۔ ایہہ اندر ایہناں دا دربار اے۔ تے ہن جیویں پہلاں ہوندا سی نا، سارا سسٹم اندر جا کے سلام دا۔ ہن جیویں پہلاں ہوندا سی نا، ایتھے قسم اے وے، ایتھے اینا کو زیادہ ڈھول ڈھمکا وجدا ہوندا سی کہ کجھ سنیا نہیں جاندا۔ ہن تے کوئی چیز وی نہیں ہے۔ ایتل اوتل کوئی وی نہیں۔ ایتل میں کبڈی ہون ڈئی، اوہ وی تہانوں وکھانے آں۔ ایہہ بھا جی بابا جیاں دا مزار اے، ایتھے بابا جی نوں دفن کیتا گیا وے۔ ایہہ کسے بچے نوں لے کے آئی نا، اوہدے واسطے جنت اے۔ جنت چ گھٹ نہیں اے، میں کوئی لے کے آئی نا۔ لائٹ والا جہاز، بڑی کرین، گیند بلا، کھیل لگی کھیل، 150۔ بچیاں دی جنت۔ 150 روپے، 150 روپے، 150 روپے۔ میلہ شیلہ تک کے ایتل آئے آں تے ہو رہی اے ایتل کبڈی۔ ہاں، کبڈی ہو رہی اے۔ چیک کرو جی۔ لو جی، چنڈاں والا کم شروع ہون لگا۔ فل چماسا لگے گا جے تک صحیح ہویا تے کم۔ صحیح آ رہیا۔ لو جی، وسل وج گئی اے۔ آؤ جی۔ بلے اوئے بلے، بلے۔ پیلی شرٹ، 46 ٹوپی پائی۔ یار، تھوڑے تھوڑے پچھاں ہو جاؤ، مہربانی، بڑی مہربانی، بہت شکریہ بھا جی، مہربانی، پچھاں پچھاں ہو جاؤ۔ جیہڑا جیہڑا اپنے ماپیاں نال پیار کردا، پچھاں پچھاں ہو جاؤ۔ جیہڑا جیہڑا اپنے والدین دا ادب کردا، اوہ پچھاں پچھاں ہو جاؤ، بڑی مہربانی۔ پنجابی۔ ایہہ چیز مس کر رہیا ہاں میلے توں۔ آہ لڈی ہوئی اے۔ جلیبیاں، ایہنوں کی آہندے نیں؟ کسے؟ کسے۔ سپیشل بھا جی، جیہڑے نا بالکل تازے، اوہ کڈھوا کے لیاؤندے نیں۔ میسو the rate اے 500 روپے کلو۔ ہاں بھا جی، پہلے میلے دے وچ تے ہن دے میلے دے وچ کنا فرق اے؟ پہلاں شاید اسیں بچے ہوندے ہاں، زیادہ مزہ آؤندا سی۔ تے ہن جیہڑا نا اوہ نہیں کوئی، کیوں ایہہ ویکھو کوئی اینا رش وی نہیں ہے۔ اگے چڑیا گھر، موت دا کھوہ، فیر ہور وی بہت زیادہ جے جھولے وی بہت زیادہ ہوندے ہن، شاید اودوں ساڈا زیادہ غور ہوندا سی۔ ہن کچھ وی نہیں ہے، بس آ جا کے تھوڑا جیہا انٹرسٹڈ گل لگی ہے تے اوہ کبڈی والی۔ اوہ کبڈی اے، ایہہ ایس پاسے اے، چیک کر تسیں، ایہہ کبڈی ہو رہی اے۔ تے باقی بس ڈھول ڈھمکا ہی اے۔ اوتھے کوئی ہور بات نہیں۔ باقی ڈھول ڈھمکا ہی اے تے ہور دکاناں۔ ہور ککھ وی نہیں۔ تے ایہہ جنا وی ایریا سی نا، سارا دا سارا ایریا دکاناں دے نال بھریا ہوندا سی۔ تے ہن کوئی وی جیہڑا نا اوہ بالکل اینا کریز ہی نہیں ہے۔ ایس ٹائم بس اتوار دا دن اے تے اس وجہ تھوڑا جیہا رش ہویا وے۔ اج آخری دن اے میلے دا، میلے دا جاری۔ کل فیر اوتھے ہونا اگوکی والا میلہ، اوتھے ہونا۔ تے دوسرے نمبر تے وڈے وڈیرے ساڈے دسدے نیں کہ ایتھے جیہڑا نا اوہ ہوندا سی اپنا، جانوراں جونوراں دی منڈی وی لگدی ہوندی سی۔ اچھا جی، آہو جی۔ ایہہ سی اج دا ولاگ، امید کراں گے ولاگ تہانوں پسند آئے گا۔ ولاگ پسند آئے تاں اگے شیئر کرو، چینل نوں سبسکرائب کرو۔ تے کوئی اپنی وی کوئی بچپن دی یاد ہوئے تے اوہ تہانوں ضرور تھلے دسیو، میلے دے نال جیہڑی جڑی ہوئی۔ ملنے آں تہانوں نویں ولاگ دے وچ۔ رب راکھا۔